اسماعیل اوان صاحب نے جڑی مختصر گفتگو کیتی ہے اے واقعی اس لحاظ نال انتہائی حیران کن ہے کہ حال دے کر بندے جتنے بھی بیٹھے ہیں بلکہ ساڑے حال سی بار بھی کچھ احباب بیٹھے ہیں تے وہ اسماعیل اوان صاحب اس گفتگو نو سن کے تے انتہائی زیادہ حیران تے پریشان ہو گئے ان کے یار اے تے اتنی عمدہ گفتگو تے تحقیقی بنیاد دے ہوتے جس دا یعنی کوئی ایک بنیاد ہوندی اسی مطلب بیس لیس جس نے کہنے گلا بہت کر دے رہنے لیکن ہر ایک چیز دا ایک دوسرے نال ربط دے کے تے اس گل نو کرنا تے اس دے واسطے ثبوت دا فراہم کرنا اے انتہائی مشکل ہوندا ہے تحقیق دی دنیا دے کار لیکن اسماعیل اوان صاحب نے سوال دے جڑی گفتگو اپنی رکھی ہے اور واقعی اس گل دا تقاضا کر دی کہ سوال دے نال ایک مقالہ لکھا جائے کیونکہ میں لکھا تے نہیں گا لیکن لکھنے دی شاید بہت زیادہ ضرورت ہے کہ جس نو اسی چھاپ بھی سکیے میرا خیال ہے اس سوال دے نال تسی کچھ نہ کچھ کوشش کر لے سوادات دے وعدے نال تاکہ اے وسط اس دے کار آ جائے انتہائی امپورٹنٹ بہت ضروری گل ہے جی تو نے کیتی ہے بہت شکریہ جی مزد خواتین و حضرات اسی پہلے کہ جی اسی نشست دے جڑے مہمان خصوصی تے صاحب صدر انہوں نے میں گل دے استے کہاں اسی تھوڑی دیر سے اس حال نو اوپن کرنے تے بالخصوص ساڑے وہ احباب کے جڑے پشاور سی بار سی آئے ہیں میں وفات ایک دفعہ کہہ دے سا کہ پشاور سی باہر سے جڑے احباب آئے ہیں انہوں نے اسے نشست اوپن ہے کوئی سوال ہوئے کوئی اعتراض ہوئے کوئی تجویز ہوئے بالخصوص ہندکو دے والے دے نال ذاتی بنیاد ہوتے نہیں کسی شخصی حملے دے طور ہوتے نہیں اسی اس نے انشاءاللہ ویلکم کر سی ہیں تو اس حوالے دے نال اپنی تصحیح بھی کر سی ہیں تو تہاڈے شکر گزار بھی اسی ہیں کہ تو نے ساڑی اس حوالے دے نال تصحیح کیتی ہے کسی بھی اگر خاتون یا کسی بھی صاحب دے ذہن دے کا کوئی سوال کوئی تجویز کچھ ہوئے تو اسی انہوں تک کارڈلیس مائک جڑا ہے تو انشاءاللہ پہنچانے کی کوشش کر سی ہیں اپنے سوال دا اختصار انشاءاللہ تواڈے پیش نظر رہے تو اس دے انشاءاللہ اگر کوئی جواب ہو سی تو اسٹیج طرف انشاءاللہ تو دے دیتا جیسی بہت شکریہ میں فاتح ایک دفعہ گزارش کر سکا جڑے پشاور سی باہر سے آئے احباب انہوں نے اسی مقدم رکھیے تے اپنے جڑے اتھوں دے پشاور دے احباب ہوں اسی کسی وقت انشاءاللہ مل بیٹھ کے تے اس واعدے نال گل کر سکنے پر حق بھی فائے کے اس لحاظ نال کہ ساڈے جگہ تے مہمان ہن تے مہمان دی توقیر اس دا احترام جڑا تا واجب ہے جی اگر انہاں دے کارو کوئی نہ ہویا تے انشاءاللہ اسی پشاور دے جڑے احباب ہوں اسی بھی گل کرا لیں تحریری طور دے تے بھی جی عنایت اللہ